إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن دی ببرکت ذات واسطے جو ساری کائنات کا مالک خالق رازق داتا غریب نواز ساری کائنات نو پالنے والا ساریاں حمدہ ثناواں تسبیحات تحلیلات کلے اس رب العالمین دی بابرکت ذات واسطے مختصر حمد و ثنا دے بعد سید الاولین والآخرین بے شمار لاتعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین جناب محمد رسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکت. دوستو بزرگو عزیز ساتھیو اس اللہ رب العالمین دا بڑا بہت شکر ہے کہ اس مالک نے اج سانو اپنے گھر دے اندر جمع ہونے دی توفیق عطا فرمائی ہے. دعا کرو اللہ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے. تے مالکا جس طرح اج اسی کوٹلی رائے ابو بکر دی ابو بکر مسجد وچ مل کے بیٹھے اللہ جنت وچ بھی اس طرح بٹھا دے.
دوستو بزرگو عزیز ساتھیوں، میں جس عنوان تے تساں دے نال گفتگو کرنا چاہنا، چند باتاں کرنا چاہنا، متقین دی صفات دے حوالے دے نال اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ پاک میں گناہگار جہنوں صحیح معنیاں دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سن سنا کہ اللہ میرے سمیت سبنا نو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگو عزیز ساتھیوں، تقوی مومن دا ایک ہتھیار ہے، تقوی مومن دا ایک زیور ہے، تقوی مومن واسطے آخرت دا ایک زیور ہے، تقوی مومن واسطے ایک سنگار ہے، اور جس دے اندر تقوی ہے وہ بندہ جنت دا حقدار ہے۔ تقوی مومن نو جہنم کو لو بچاندا ہے تے جنت دا رستہ وکھاندا ہے۔ تے انشاءاللہ ساڈا ایمان ہے جس بندے دے اندر تقوی ہے وے قیامت والے دن سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ہاتھ نال حوض کوثر دا پانی پلا دے انشاءاللہ، اور قیامت دے دن اللہ جنت دیاں نعمتاں بھی کھلائے گا، اور تقوی اللہ رب العالمین دا دیدار بھی کروائے گا۔ دعا کرو اللہ ساڈے دلان دے اندر تقوی پیدا فرما دے۔ جس بندے دے دل دے اندر اللہ پاک دا ڈر نہیں، اللہ دا خوف نہیں، پاویں او مقتدی ہوئے، پاویں او امام ہوئے، پاویں او حکمران ہوئے، پاویں او زبردست ہوئے، پاویں او زیر دست ہوئے، پاویں او رعایا ہوئے، پاویں او حکمران ہوئے، پاویں کوئی چودھری ہے، پاویں کوئی نمبردار ہے، پاویں جڈا بھی عالم دین ہے، اگر تقوی نہیں ہے تے کچھ بھی نہیں ہے۔ جن دے دل دے اندر اللہ پاک دا ڈر نہیں، وہ دنیا دے اندر بھی ناکام ہو گیا ہے تے آخرت دے اندر بھی ناکام ہو گیا ہے۔ تے اللہ رب العالمین متقین دے نال بڑا پیار کردے نے، تے جس بندے دے دل دے اندر اللہ پاک دا خوف ہے نا، جنت جان دا شوق ہے، وہ اللہ پاک دا ذکر کردا ہے، قبر تے حشر دا فکر کردا ہے۔ تے جس بندے دے دل دے اندر اللہ دا ڈر نہیں، اللہ دا خوف نہیں، انہوں جنت دا بھی شوق نہیں۔ تو کائنات دے لوگوں، میں اللہ رب العالمین اپنے قرآن مجید دے اندر اعلان کر دے پہلے جو مقام میں تو صحابات دے سامنے تلاوت فرمایا ہے نا، اس مقام عالی شان دے اندر جناب جبریل امین قرآن لے کے میرے محبوب پیغمبر دے سینے تے آئے نے، تے اللہ دا قرآن بول اٹھے ہے۔ اللہ فرمان دے نے کائنات دے لوگوں، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے میرے سونے محبوب میرے لاڈلے نبی جی، میں رب العالمین دا قرآن اعلان کردہ پہ آئے، دس دیو انہا کائنات دے لوگانوں، یا ایوہ الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان دے دعوے دارو، اتقوا اللہ